نہ دل نہ مہینے تے نہ سال تے مکنے نہ دل نہ مہینے تے نہ سال تے مکنے کل حشر دل آمنا تیرے لال تے مکنے کل حشر دے آمنا تیرے لال جیندہ جیندہ یہ عقیدہ ہے کہ حشر دی گال آمنا دے لال دی مکسیوں میں نال ضرور پڑھتی کہ آمنا دے لال دی مکنی بے شک سبحان اللہ پڑھسو سارے میرے نال نہ دل نہ مہینے تے نہ سال تے مکنے نہ دل نہ مہینے تے نہ سال تے مکنے کل حشر دے آمنا تیرے لال تیرے لال تیرے لال تے مکنے حشر دے آمنا تو کنڈ کرنا پنجانا مکھ مارنا تو پنجان تو کنڈ کرنا پنجانا مکھ مارنا گل جنت تے جہنم دے گل جنت تے جہنم دے مزہ نہیں آتا پیا آواز نہیں آتی پیا یا پتہ نہیں میری گال تو کچھ سمجھ نہیں آتی پیا یا پتہ نہیں یہ عقیدہ توڑا کہنی ہے گل آل دے مٹی یا مدنی لجپال دے مٹی باقی کہتے گل نہیں مٹی جتنا مرضی نمازنا عبادتاں میں پڑھیں جب تک کملی والے نے نہیں فرماونا یا اللہ میں نے کو چھوڑ دے بس رب نے محبوب دے آکھن دے چھوڑی جیدہ یہ عقیدہ میں نال ضرور ہے پڑھنا بھی کنڈ کر تو پنجانو پنجا کو جان دے سبحان اللہ پینتن پاک منے دے اسا پنجے کو منے نے چاراں کوئی منے نے محبوب مصطفیٰ رے سارے یاراں کوئی سبحان اللہ کانڈ کرنا تو پنجانو مکھ موڑنا تو پنجان تو کیوں کہ گل جنت دے جہنم دے حشر دے آمنا تیرے لال تے مکنے گل حشر دے آمنا تیرے لال تے مکنے گل حشر دے آمنا میری نہایت واجب الاحترام بانیان محفل شرکائے محفل بالخصوص سارے مہمان خطیب سرزمین مدینہ الاولیاء ملتان شریف تو تشریف لیتے آنا لے خطیب پاکستان واحظ خوش رہان مقرر شورا بیان خطیب نکتہ داواں مقبول عوام حضرت علامہ مولانا قاری منظور احمد مہربی صاحب مدد اللہ العالی آپ سٹے دیتے جلوہ فرمائیں
بس میں زیادہ تارے درمیان حائل نہیں تھی دا آپ تا خطاب آپ سننا ہے بس تھوڑا دیا سبق میں سناؤں ہے اگر محبت نال بیٹھی دا آپ سبحان اللہ پڑھیے خالق کائنات نے اپنے پیارے کلام کے اندر اشار فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ رب العزت نے ارشاد فرمایا وَإِذْ اور جس وقت قال فرمایا رب کا اے محبوب تیرے رب نے للملائکت ملائکہ کو فرشتہ کو انی جاعل بے شک میں بناون والا فی الارض زمین کے اندر خلیفہ فرمایا میں اپنا نائب بناونا چاہنا اپنا ایک میں خلیفہ بناونا چاہنا اللہ رب العزت نے فرمایا میں اپنا ایک نائب بناونا چاہنا اپنا خلیفہ قائم کرنا چاہنا دنیا دے اندر زمین دے ہوتے سارے فرشتہ نے عرض کی قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک عرض کر لگے اے رب کائنات کیا تو ایسا اپنا خلیفہ بناونا چاہنے جنہیں زمین دے بندے خون ریزیاں کرے سے زمین دے بندے فساد کرے سے رب کائنات نے فرمایا او فرشتیوں تاری نگاہ انہاں فسادیاں دے میری نگاہ محمد مصطفیٰ دے ملا دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت علماء اہل سنہ فرمایا تاری نگاہ فساد دے میری نگاہ محمد مصطفیٰ دے ملا دے جس نے میرے آقا علیہ السلام دنیا دے اندر بظاہر تشریف لے دینا آئے حضرت سیدنا آدم علیہ السلام پیدا نہ ہوئے رب کائنات نے فرمایا فرشتیوں میں ارادہ کرنا کہ اپنا نائب بناوا اپنا خلیفہ بناوا فرشتہ نے پہلے عرض کیا مولا ایسے انسان کو تو پیدا کرنا چاہنے جنہیں زمین دے اندر مائندے فساد کرے سی خون ریزیاں کرے سی مائندے بھیر دا حقا سی باپ دی بے عزتی کرے سی ماں کو دھکے دے دے بہر کرے سی رشتہ دارہ دے تقدس کو پامال کرے سی حقوق اللہ دی غیر پاسداری کرے سی حقوق والدین کو پاسداری دے لالا نبے سی رب کائنات نے فرمایا فرشتیوں تاری نگاہ نہ دے میری نگاہ میرے محبوب دے غلام میری نگاہ ابو بکر صدیق دے میری نگاہ سیدنا ابو عمر فاروق دے میری نگاہ حضرت سیدنا عثمان غنی دے میری نگاہ علی المرتضیٰ دے میری نگاہ طلحہ زبیر اور محمد ابراہیم دے میری نگاہ حسین مجتبی جس نے میرے آقا علیہ السلام دنیا کے اندر نہ آئے آدم علیہ السلام کو پیدا کرنا رب کائنات نے ارادہ فرمایا مخاطب کہندے نال تے کہندے نال اعلان کیتا کہندے نال خطاب فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ اے میرا محبوب او وقت کو یاد کر اس وقت کو یاد کر کیڑے وقت کو جلے آدم علیہ السلام کو براہمن دا میں ارادہ علی آدم علیہ السلام پڑھے نہیں ارادہ فرمائے پتہ چلا تو آنے میرے نبی پہلے موجود ہیں اس آیت مبارکہ کو لو پتہ چلا دوسری آیت مبارکہ اللہ رب العزت نے فرمایا علم ترى کیف فعل ربک باصحاب الفیل میں محبوب کیا دوسرا کہنا ڈٹھا ہے علم تارا کیفا کیسا اسا حال کیتا کیا حال کیتا ہاتھیاں لیندے نال چھوٹیاں چھوٹیاں چڑیاں کو ہاتھیاں کو مروا کرتا اس آیت مبارکہ کو بھی پتہ چلا میرے آقا علیہ السلام دا نور مبارک موجود ہے
آقا علیہ السلام موجود ہیں میرے